جدا مشکل واہ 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 کوئی پیش آوے نبی سائیں کو سبحان اللہ صدا ہے چا جدا مشکل کوئی پیش آوے نبی سائیں کو صدا ہے چا نکیرہ میں قبر دے وچ نبی سائیں دا نام گھنا ہے چا واہ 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 سبحان اللہ سمے سن نال روزے دے عقیدہ غلاماں دا سمے سن نال روزے دے عقیدہ غلاماں دا میدان لاشا مواجہ تے جدا مشکل کوئی پیش آوے نبی سائیں کو صدا ہے چا نکیرہ میں قبر دے وچ نبی سائیں دا نام گھنا ہے چا دعا منظور تھی دیئے سبحان اللہ خدا دی بارگاہ دے وچ دعا منظور تھی دیئے خدا دی بارگاہ دے وچ جڑی مقبول نہ تھی وے اوندا صدقہ نواہے چا جدا مشکل کوئی پیش آوے نبی سائیں کو صدا ہے چا عمر حیدر گلاہ ونجے دوئے ہو کو یمن دے وچ سبحان اللہ عمر حیدر گلاہ ونجے یمن دے وچ مدینہ دے دیوانے کو میرا چولا پوائے چا مدینہ دے دیوانے کو میرا چولا پوائے چا جدا مشکل کوئی پیش آئے نبی سائیں کو صدا ہے چا گرو نوہے جرل ونجن سبحان اللہ مجاہد تے منافق وے گرو نوہے جرل ونجن مجاہد تے منافق وے کھڑے کھوٹے اوپر کھڑ لو علی دانا گھنا ہے جا کھڑے کھوٹے اوپر کھڑ لو علی دانا گھنا ہے جا جدا مشکل کوئی پیش آئے نبی سائیں کو صدا ہے چا قبر دے وچ نبی سائیں آمدن سبحان اللہ عقیدہ غلاماں دا کیونکہ لوگاں میں نوان ڈرایا اتے رات قبر دی کالی میں
سنیا اتھے ہونے ہونا جندے مونڈے کملی کالے قبر وچ نبی سیم دن عقیدہ غلام دا ظفر دیئے وصیت ہے کفن تیرا لکھا ہے جا ظفر دیے وصیت ہے کفن تیرا لکھا ہے جا مشکل کوئی پیش آوے نبی سے کو صدا ہے جو